بسم اللہ الرحمن الرحیم کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون کنتم خیر امت تسی بہترین امت ہو اخرجت للناس جو بنائے گئے لوگاں دے واسطے تأمرون بالمعروف حکم کرنے والے ہو تسی نیکی دا وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ اور تسی روک دے رہو برائی تو وَتُؤْمِنُونَ بِاللَّهِ اور تسی ایمان لاؤ اللہ تعالیٰ تے وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ اگر ایمان قبول کر لیندے اہل کتاب البتہ بہتر ہندہ واسطے اونا دے منہم المؤمنون اونا چوں کچھ لوگ ایمان قبول کرنے والے ہیں وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ اور انہاں دے زیادہ لوگ گناہ کرنے والے ہیں صدق اللہ العظیم سامعین محترم اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد اور بے حد و حساب درود و سلام امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد مربی کائنات اور ساری انسانیت دے ہادی و رہبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے ہون صاحبوں اور عزیز ساتھیوں انسان دی تخلیق دے متصل اچھے اور برے دی تمیز حق اور باطل دی پہچان ودیت فرما دیتی گئی۔
انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ قرآن کریم دے اندر اللہ احکم الحاکمین اعلان فرماندے نے، اساں انسان نو پیدا فرمایا اور حق تے باطل دی تمیز دا اختیار بھی انہوں عطا فرما دیتا، اس واسطے کہ معلوم ہو جائے اے حق دی پہچان کر کے شکر کرن والا بندا ہے یا باطل دا ساتھ دے کے تے کفر کرن والا بندا ہے۔ ذرا غور فرمانا، کسی بھی معاشرے دے اندر حضرت انسان جدو زندگی دے شب و روز گزاردا ہے تو تسی سمجھ دے ہو کہ معاشرے دے وچ اچھائیاں بھی نے، معاشرے دے وچ برائیاں بھی نے، یہ ساریاں چیزاں ساڈے مشاہدے دے وچ آندیاں نے۔ ایک سلیم الفطرت انسان، نیکی نال محبت کرن والا اور گناہ دے نال نفرت کرن والا، او دی طبیعت نافرمانیاں، حکم و دولیاں، فسق و فجور اور اللہ دی تعلیمات دے منافی چلن والے امور نو دیکھ کے بلا مبالغہ پریشان ہو جاندی ہے، اور معاشرے دا ہر نیک فرد و بشر اس بات دا متمنی ہوندا ہے کہ اے معاشرے دے وچ جیڑیاں برائیاں نے حد الامکان کتے اللہ منو توفیق عطا فرمان تے میں انہاں دی اصلاح کراں۔ بڑی اچھی بات ہے اصلاح کرنی، لیکن بسا اوقات انج ہوندا ہے کہ اصلاح کرنے والے دا مطمع نظر تو اصلاح ہوندا ہے لیکن انداز غلط ہوندا ہے، طبیعت دے وچ غصہ تے چڑچڑا پن آ جاندا ہے، یا الفاظ دا چناؤ بڑا سخت، تربیت دا انداز بڑا سخت، اصلاح دی تقریر بڑی سخت، اور او سمجھنے دی بجائے گناہ کرنے والا مزید بگاڑ دا شکار ہو جاندا ہے۔ اللہ اللہ اللہ، قابل تحسین عمل ہے کسے دی غلطی تے او دی اصلاح کرنا۔ میں اج دے خطبہ جمعہ دے اندر اللہ الرحمن دی عطا کردہ ہمت اور توفیق اور اپنے بزرگ والدین دیاں دعاواں دے توفیل اسے فکر نو تسا احباب دی خدمت دے وچ گوش گزار کرنا جا حاضر ہوئے ہیں کہ بلا شبہ ساڈا معاشرہ افراط و تفرید دا شکار ہے۔ عامت الناس سے دور دی بات، ممبر و محراب تے واز تے نصیحت کرن والے بھی بسا اوقات غلطیاں کر دے نے۔ کوئی خطیب امام زامن بندوا رہے ہے، کوئی خطیب او واہ واہ تے ریاکاری چاہ رہے ہے۔ ہر بندے دی ہی اصلاح دی اس وقت ضرورت ہے، لیکن حضرات اصلاح اس طرح کرو جویں آمینہ دلال جناب محمد، سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائی سبحان اللہ سبحان اللہ۔ میرے مصطفیٰ علیہ السلام نے اس کمال انداز دے نال امت دے لوگاں دی اصلاح فرمائی کہ کائنات دے اندر بڑے تو بڑا اسپیشلسٹ، بڑے تو بڑا ماہر نفسیات بھی اس طرح کسے بھی کاؤنسلنگ نہیں کر سکتا۔ او دی ایک بنیادی وجہ ہے میرے مصطفیٰ لوگاں دی غلطیاں دی اصلاح اتنے تحسین آمیز انداز دے نال فرماندے نے
وجہ یہ ہے کہ بعض اوقات میرے مصطفیٰ نو بھی رب العالمین نے اصلاح دا انداز اپنا کے سمجھایا تے قرآن دے نقطہ نظر دے نال سمجھایا ہے۔ غور فرمانا، میرے مصطفیٰ علیہ السلام تشریف فرمانے حضرت عبداللہ بن ام مکتوم سب کہو رضی اللہ تعالی، اے نبینا نے معذور نے کسے مسئلے دی ضرورت پیش آ گئی، حضور دی بارگاہ دے وچ آئے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا دے کول اس وقت مکہ دے کچھ سردار بیٹھے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مکے دے اونا چودریاں تے سرداراں دے نال اسلام دی گفتگو فرما رہے نے۔ اسے اسنا دے اندر حضرت عبداللہ بن ام مکتوم بھی مسئلہ پوچھن آوندے نے تے آکے تے جگاں دے پیر دے کولوں بار بار سوال کر دینے، سونیو منو اس مسئلے دی ضرورت پیش آ گئی ہے، منو اے مسئلہ ذرا سمجھا دے ہو تے میرے آقا دی توجہ مبارک ہونا مشرک سرداراں دی طرفوں ہٹ جاندی ہے تے میرے آقا علیہ السلام دا تے مطمع نظر سی اے جڑے میرے کول بیٹھے اللہ کرے اے دین نو سمجھ کے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جن۔ اے نبینا ام مکتوم تے اگے اپنا صحابی اپنا بندہ میرے آقا دی تے کوشش وے اے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جن۔ کیوں؟ قرآن کہہ رہے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اور میری تواڈی نیت دے وچ شک ہو سکدا ہے، میرے تواڈے تما دے وچ شک ہو سکدا ہے، آمینہ دلال دی نیت وے میرے آقا دا تما اے وے اے بھی کلمہ پڑھ لین او بھی مسلمان ہو جان۔ میں تے حدیث پاک دے وچ پڑھ کے آ رہے ہاں میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عبداللہ بن ام مکتوم دے بار بار مخاطب کرن تو ایویں طبیعت مبارک نالا ہو گئی، میرے آقا ناراضگی دا اظہار فرماندے نے تے میرے آقا علیہ السلام دے متھے مبارک تے ایویں ول تے شکنا پہ جاندیاں نے۔ رب نو میرے آقا دا انداز پسند نہیں آیا تے میرے آقا دی تربیت جگاں دے پیر علیہ السلام دی اصلاح خود رب العالمین نے آسمان تو قرآن پجوا کے فرما دیتی۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم عبس وتولى ان جاءه الاعمى وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى اما من استغنى فانت له تصدى وما عليك الا يزكى
وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا دے پیشانی مبارک تے شکنائیاں. اللہ فرماندے نے عبس وتولا سونیو تواڈے کول ایک نبی نہ چل کے آیا ان جاء الاعمى تے او تواڈے کول نبی نہ اس واسطے آیا تاکہ تواڈے تو دین دے مسئلے سکھ لے. سونیو جیڑیاں شکنا تساں اپنے رخ مبارک تے پائیاں نے اللہ آسمان تم منع فرما رہے نے. اج دے بعد اپنے صحابہ دے واسطے اپنے متھے تے شکنا نہ پایا جے. سونیو تواڈی چاہتے سی کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جن. انہاں دی ہدایت دا ذمہ انہاں دی اصلاح دا ذمہ او تساں تے نہیں اٹھایا. ہدایت دینا نہ دینا اللہ دے اختیار دے اندر ہے. تے جیڑے کلمہ پڑھ لین سونیو انہاں دے نال محبت مودت والا رویہ اختیار کرنا. معلوم ہویا جدو میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی پاک نو بھی ضرورت پیندی اللہ آسمان تو وہی اتار دیندے. ایک اور موقع نوٹ فرما لو. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے منہ بولے بیٹے حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ میرے آقا علیہ السلام نے زید دا نکاح اپنی عزیزہ خاتون زینب دے نال فرمایا. انہاں دوواں دے درمیان ایویں کھٹ نٹ رہندی ہے تے میرے آقا علیہ السلام حضرت زید دیاں جدو گلاں سن دے کہ بی بی محترمہ انج مینوں پریشان کر رہیاں نے اے ساڈے گھر معاملہ ہو گیا ہے اے ساڈے گھر جھگڑے دی کیفیت ہو گئی ہے. میرے آقا علیہ السلام دل ہی دل دے وچ ڈر دے تے آپ سمجھان دے زید پیاریا یار گزارا کرن دی کوشش کر. اے دی ایک وجہ اور بھی ہے. میرے آقا علیہ السلام نو بذریعہ وہی اللہ تعالیٰ نے اے آگاہ فرمایا سی سونے ایک وقت آئے گا زید جناب زینب نو طلاق دے دیں گے تے اللہ آسمان تے زینب نو تھوڑے نکاح دے وچ دے دیں گے. میرے آقا دنیا دے تانیا مینیا تو ڈر دینے اور یار پتا جے سیانے جھٹکے لوگ کہیں دینے داتری نو ایک پاسے دندے تے بولو دنیا نو اچھی بولو دنیا نو. میرے آقا ادھروں زید نو اپنا بیٹا کہندے نے ادھروں دل دے وچ ڈر اے وے اگر زید دی بیوی دے نال میرا نکاح ہو گیا لوگ کہیں گے محمد نے اپنی نو دے نال ہی نکاح کر رہے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم. جناب زیدہ کی عرض کر دے سونےو زینب دے نال شکایت زینب دے نال مسئلہ آقا فرماندے زید یار صبر کر زید وسیبہ کرن دی کوشش کر زید وسان دی کوشش کر تے دل دے وچ جڑا ڈر سی ہونے سے اصلاح دی ضرورت سی. اللہ فرماندے نے وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ وَتَخْشَى النَّاسَ وَاللَّهُ أَحَقُّ أَن تَخْشَاهُ فَلَمَّا قَضَى زَيْدٌ مِنْهَا
وطرن زوجناکہا لکی لا یکون علی المؤمنین حرج فی ازواج ادعیائہم اذا قضوا منہن وطرا وکان امر اللہ مفعولا۔ جناب زید نو اللہ دے پیارے نبی علیہ السلام فرما رہے ہیں امسک علیک زوجک، زید اپنی بیوی نو طلاق نہ دئی، زید اپنی بیوی نال وسن دی کوشش کر، زید اپنی بیوی دے نال نبھا دی کوشش کر۔ اللہ فرماندے نے وَتُخْفِي فِي نَفْسِكَ، سونےو جو تواڈے دل دے اندر سی انہوں جانن والا کون؟ سارے بولو، دلاں دیاں جانن والا اللہ۔ سونے ہو تسی اپنے دل دے وچ چھپا رہ سو، مَاللَّهُ مُبْدِي، تسی چھپا لو، اللہ انہوں ظاہر فرمان گے۔ وَتَخْشَى النَّاسَ، اصلاح دی ضرورت ہے نا میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی لوگاں تو ڈر دے ہو، لوگاں دے کول نہیں ڈری دیا ڈری دا۔ واللہ حق ان تخشا، اچھی بولو ڈرندہ حق کدھے؟ اللہ دے کولن ڈرندہ حق انسان دے ذمے میں ان ہویا کی فلما قضا زید منہا وطرا۔ ایک مسئلہ اور نوٹ کر لو، ویسے تے میرے مصطفیٰ دے 1.5 لاکھ دے قریب صحابہ نے جناب زید او صحابی نے رب نے قرآن دے وچ حضرت زید دا نام لے کے تذکرہ فرمائے۔ فَلَمَّا قَضَى زَيْدٌ مِّنْهَا وَطَرًا، جدوں زید نے زینب تو اپنی ضرورت پوری کر لئی، جدوں زید نے زینب دے نال کچھ زندگی گزار لئی، اساں زینب نو زید دے نکاح چوں نکالیا، زوجناکہا، تے اساں زینب نو سونےو تواڈی بیوی بنا دیتا ہے۔ سیدہ زینب فرمایا کر دیاں سن سوکنا سوکنا رل کے بہننا تے کاٹی کسے نو برداشت کر دیاں نے، تے ہر بیوی دی کوشش ہوندی ہے میں اپنی کوئی خصوصیت ضرور بیان کراں، تے ایتھے تے تذکرہ امہات المومنین دا رضوان اللہ علیہن اجمعین۔ بی بی زینب فرمایا کر دیاں نی میری او بہنوں، نبی پاک دیاں دوسریاں بیویاں نو اپنیاں سوکنا نو حضرت زینب کیا کر دیاں نی گل سنو، بہتیاں گلاں کر دیاں نی عائشہ تیرا نکاح تیرے ابو نے پڑھایا، نی حفصہ تیرا نکاح تیرے ابو عمر نے کروایا، نی ام حبیبہ تیرا نکاح تیرے گھردیاں نے کروایا، نی زینب بنت جاش تیرا نکاح تیرے گھر والیاں نے کروایا، نی کسے دا نکاح او دے داد کیاں نان کیاں نے کروایا، نی میرے نال کی ریس کر دیاں، نبی پاک نال میرا نکاح آسمان تے رب العالمین نے کروا دیتا ہے۔ زوجنا کہا کوئی حق مہر نہیں بجا، زوجنا کہا کوئی خطبہ نہیں پڑھیا گیا، زوجنا کا اللہ نے فرما دیتا ہے سونے زینب تواڈی بیوی ہے تے زینب مصطفیٰ دی بیوی بن گئیاں نے رضی اللہ تعالی عنہا، تے او قانون جڑا توڑنا سی نا اللہ فرماندے نے لِکَيْ لَا يَكُونَ عَلَى الْمُؤْمِنِينَ حَرَجٌ فِي أَزْوَاجِ أَدْعِيَائِهِمْ إِذَا قَضَوْا مِنْهُنَّ
وطرا وکان امر اللہ مفعولا۔ سکے پتر دی بیوی نال تے سورے دا نکاح نہیں ہو سکدا، لیکن اللہ نے قانون توڑ دیتا ہے جڑا لوگاں نے بنایا سی کہ منہ بولیا بیٹا انہوں نہیں سکے پتر دے بمنزلہ لکھیا جاندا سمجھیا جاندا۔ اللہ فرماندے نے اساں اس واسطے زینب نو پہلے زید دے نکاح دے وچ دیتا ہے، پھر سونے او تواڈے نکاح دے وچ دیتا ہے تاکہ لوگ سمجھ لیں اے اللہ دا قانون ہے۔ منہ بولے بیٹے سکے پتر ہوندے، بولو متبنیت ایک کڑوا پھل ہے۔ دعا کریا کرو اللہ کسے نو بے اولاد نہ رکھے، لیکن جڑا منہ بولے رشتے ہوندے نے نا، اور زلیخا نے بھی تے ہی کیا سی عسا ان یکون نفعا، ہو سکتا ہے اے سانو فائدہ ہی دے وے، تے یا ہو سکتا ہے اسی انو اپنا پتر ہی بنا لئیے۔ اور کل تک جس یوسف نو اپنا منہ بولیا پتر بنایا، ایک وقت آیا جدوں یوسف جوانی دیاں دہلیزاں تے پہنچے، وَغَلَّقَتِ الْأَبْوَابُ وَقَالَتْ حَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ إِنَّهُ رَبِّي أَحْسَنَ مَثْوَايَ إِنَّهُ لَا يُفْلِحُ الظَّالِمُونَ۔ اور سکے پتر نو ایس کتاب دے اتارن والے دی قسم کدے بھی ماں کہندی او جیڑیاں گلاں زلیخا نے یوسف نو کہیاں، بولو سکے ماں پتر انج دیاں گلاں کر دے۔ کل تک نے یوسف نو منہ بولیا بیٹا بنایا سی، اج جاندی ہے وے یوسف آ برائی کر لئیے، آ برائی کر لئیے۔ یوسف علیہ السلام اینڈ کر کے نظران نیچے گرائیاں نے، اللہ میں منبر دے کھڑا جمعے دیاں کڑیاں دے وچ ایک دعا اپنے بچیاں دے واسطے جوانہ دے واسطے کرن لگا۔ اللہ جویں صبح پتیاں تے پین والی شبنم پاک ہندی ہے، اللہ میرے نہ بچیاں ویران دیاں جوانیاں ایویں پاک فرما دے۔ یوسف علیہ السلام انج کھڑے نے تے آندے نے بردا ہو کر طرف تو ساڈی، جے میں نظر اٹھاواں اے پاٹے زمین خدا دے کہروں میں وچ غرق ہو جاواں، نی جس گردان نمک میں کھاواں تے پاواں طلب آرامی، اسے کر دی میں تھوں کیوں کر پھر ہووے نمک حرامی، نال فریب لے آئیے مینو تو اندر واڑ زلیخا، چھوڑ پلا میں باہر جاواں نینا کر خار زلیخا، جد پیغمبر آپ پیغمبر، پھر کہو جد پیغمبر آپ پیغمبر، نبی یوسف آپ بھی رب دے نبی، بابا اسحاق بھی رب دا نبی، تے دادا یعقوب بھی رب دا نبی، تے پڑدادا ابراہیم بھی رب دا نبی۔ جد پیغمبر آپ پیغمبر، نی باپ پیغمبر میرا، حق میرے وچ ٹھیک زلیخا، نی نہیں ارادہ تیرا، گل دور نہ نکل جائے۔ اور بولو جڑے منہ بولے بیٹے ہوندے نے سکیاں ورگے، سکیاں ورگے۔
साडे कालमे दीन ने सारी जिंदगी उन्हें पुत्र बना के एक मुड़ा पालिया ते बाद दे विच ओही मुकाबले च आके खड़ा हो गया, मेरे अब्बे नालों वध के कोई डिफाल्टर ही नहीं है। यह मुतबन्नीयत दा कड़वा फल है। पुत्र सिर्फ वो हुंदे ने जिहड़े ढिड्डों जम्मे होण। यह उसूल तोड़ना सी। जग्गां दे पीर दिल ही दिल दे विच डरदे सन। अल्लाह ने इसलाह फरमाई। देखो ना, इसलाह करनी चाहिए पर तरीका यह होना चाहिए। अल्लाह ने इसलाह फरमाई, सोनेओ लोगां दे कोलों नहीं डरना, उच्ची बोलो, अल्लाह दे कोलों डरना। सुभान अल्लाह, सुभान। गलती हो ही जाती है। कुल्लु बनी आदम खताउन। मैं सुनन इब्ने माजा च हुणे ही पढ़ के आया, 4251 नंबर हदीस है। कुल्लु बनी आदम खताउन। ऐ सारी जड़े बैठे हैं, मैं तुसी असी गुनाहगार हां, गलती हो ही जाती है। कोई बंदा ये नहीं कहता मैं गलतियां तो बड़ा पाक हां। गलतियां तो पाक किरदार दा गाजी, बेदाग माजी। कायनात दे विच कोई हस्ती है जिन्हों सोना मुहम्मद किया जाता है सल्लल्लाहु। नहीं ते लोगों, मेरा तुहाडा माजी भी डिफाल्टर हो सकता है, मेरे तुहाडे विच होण भी गलतियां हो सकदियां ने। कुल्लु बनी आदम खताउन। गलतियां हो ही जांदियां ने। गलतियां इसलाह करनी है। ये नहीं कि कोई मौलवी गलती करे ते सोशल मीडिया ते हथ चुक लो, ते किसी यूनिवर्सिटी का प्रोफेसर गलतियां करे ते बगैरत मीडिया सौ जाता है। जदों कोई आलमे दीन गलती करे ओनू फोकस किया जाता है, हाईलाइट किया जाता है, ओनू इंटरनेशनल प्रिंट ते इलैक्ट्रॉनिक मीडिया ते बदनाम किया जाता है। ते जदों किसी स्कूल दे विच कोई खरमस्ती करे ते कोई बोलदा। एक कहानी वंडते ना रखो। कुल्लु बनी आदम खताउन। यार सारी गलती दा पुतला यार सारे, लेकिन वा खैरुल खताइन तव्वाबून। बेहतरीन गलती वाला ओ वे जेड़ा की करे, जेड़ा की करे माफी मांग ले। जेड़ा गलती करे ते आखे गुनहगार बेकार में बंदा तेरा, और तेरे ही दर पे आ गिरा। इंसान खता का पुतला है, इंसान भटक भी जाता है। जब ठोकर उसको लगती है, वो तेरे ही दर पे आता है। तेरा दर न कभी मैं छोड़ूंगा। है शाकिर की फकत यही सदा, गुनाहगार बेकार। मैं बंदा तेरा, गुनाह हो जाता, गलती हो जाती है। कुरान ने उन्हां गुनाहगारां दी सलाह दा इंतजाम फरमान दा तरीका भी दस दिता है। बल्कि मैनू याद आया, एक वक्त आया जग्गां दे पीर ते रब दे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अकल इस्लामिक गज़वा बनी मुस्तलक तो वापस आ रहे ने। राह दे विच एक हादसा हो गया। अम्मा जी आयशा सिद्दीका तैयबा ताहरा मुतहरा रज़ी अल्लाह ताला अन्हा, माँ जी दा हार गुम हो गया। हार तलाश करन गईयां ते काफला टुर पिया ते आप पिछे रह गईयां। सफवान बिन मोतल मेरे नबी दे एक सहाबी ने, उन्हां दा ड्यूटी ये सी कि जेड़ा पिछे रह जाए उन्हों लैके काफले दे नाल मिलना है। जदों हज़रत सफवान दी नजर अम्मा जी आयशा सिद्दीका ते पई है, क्योंकि
پردہ دا حکم اترن تو پہلا سیدہ عائشہ نو دیکھے آسی حضرت صفوان فوراً پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون۔ ماں جی عائشہ بھی فرماندیاں نے میں انج کر کے تے فوراً اپنے چہرے تے اپنا نقاب کر لینی اللہ ذوالجلال دی قسم اے دے بعد نہ صفوان نے میرے نال کوئی گل کیتی نہ میں صفوان دے نال کوئی گل کیتی۔ اگلی منزل تے اسی جگاں دے پیر دے کول رل گئے تے جدوں مدینے واپس آئے تے بدبختاں فاسقاں فاجراں ام المومنین سیدہ عائشہ دے بارے زبان درازیاں شروع کر دیتیاں اور نبی دی بیوی بگانے بندے دے نال پیچھے رہ گئی دال دے وچ کوئی کالا کالا ہے۔ اللہ میری توبہ عثمان مرکز والے ایک دعا کریا کرو اللہ کسے دی بہو بیٹی تے ایسا الزام نہ لگن دے جنہ دیاں بیٹیاں تے الزام لگ دے نے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او ماپے تے جیون دے مر جاندے نے۔ مدینے دے وچ گلاں ہو رہیاں نے عائشہ صفوان دے نال پیچھے کیوں رہ گئی؟ میرے آقا علیہ السلام بھی پریشان جانے فرماندیاں نے آقا فرماندے کیوں جانے کیونکہ ساریاں بیویاں چوں عائشہ دے نال مصطفیٰ پیار ہی بڑا کر دے سک ہن مینوں بخار چڑھے ہے تے میرے نبی بگانے منگرا ہوندے نے بوے دے وچ کھلو کی پوچھ دے نے عائشہ تیرا کی حال ہے تے آقا اوتھوں ہی واپس ٹر جاندے نے۔ میرے نبی دا اے رویہ میرا سینہ چیر دیندا۔ ایک دن میں آکھیا آقا میں پے کے ٹر جاواں آقا فرماندے نے عائشہ تیری مرضی جا پے کے ٹر جا۔ میں پے کے آئی تے پھر پتہ لگا کہ مدینے دے وچ تے میرے کردار نو اچھالیا جا رہے ہیں میرے بارے منافق زبان درازیاں کر رہے ہیں تے ویکھو ویکھی کچھ مسلمان بھی انہاں دا شکار ہو گئے۔ اسی بھی بڑی جلدی رل جانے کوئی کسے دی غیبت چغلی کرے اسی آنے منڈیا جا بوتل لے کے آئے بوتل پیا کے ہور چار گلاں پوچھ لئیے کدی یہ نہیں آندے او بھائی او جو اتنا بھیڑا جاؤ خود جا کے انہوں کہہ لو اسی الزام دی اشاعت دے وچ پورا میڈیا دا کردار ادا کرنے لیکن ڈرنا چاہیے اج کسے والے کنگلی کرنا ہے اے چار انگلاں تیرے اپنے والے اور ویکھی اج کسے دی بیٹی بہو دے الزام لگانا ہے اللہ نہ کرے کل نو کتے تیرے گھر دیاں خبراں اخبار دی زینت نہ بن جائے۔ ویکھو ویکھی کچھ مسلمان بھی کہن لگ پے ہو سکدا ہے ہائے اللہ میری میرے مصطفیٰ نے حضرت علی دے کولو مشورہ کیتا رضی اللہ تعالی علی کہنے لگے سونےو عائشہ دے بارے پوچھ دے ہائے ہائے سونےو جی میں دن دی روشنی دے وچ شک کوئی نہیں علی دا ایمان ام المومنین عائشہ دے کردار دے وچ بھی کوئی شک نہیں۔ میرے آقا نہ ایک دن ادھر تشریف لے آئے تے اماں جی عائشہ دے پوانداں تے بیٹھ گئے چار پائی تے میرے آقا فرماندے نے نہیں عائشہ تمہیں آدم دیاں بیٹیاں دے وچوں بیٹی ہے اگر تیرے تو غلطی ہو گئی ہے مینوں دس میں رب دے کولوں توبہ استغفار لے دیا۔ جدو ایک خامن دے گل کہہ دے خدا دی قسم عورت مر جاندی ہے۔ اما جی عائشہ نے روندے اپنا چہرہ مصطفیٰ تو پھیر کے تے دیوار دی طرفے کر لیا تے کہنے لگیاں اللہ دے نبی تسی بھی میرے تو اجے پوچھ دے ہو پہ تے میں تھانوں کچھ نہیں کہندی میں تے وہی کہاں گی جڑی یوسف دے ابو نے گل آکھی میرے تے دکھ اینا کہ مینوں نبی یعقوب دا نام ہی بھول گیا۔ حضرت یعقوب نے کی دعا انما اشکو بسی و حزنی اللہ میں
غمو علم دی فریاد کدے اگے، اچھی بولو کدے اگے، اللہ دے اگے کرن۔ میرے آقا بیٹھے نے، جبریل وحی لے کے آ گئے، سبحان اللہ، وحی آ گئی۔ اکی شان دساں امی عائشہ دا رضی اللہ تعالی، اکی شان دساں امی عائشہ دا، جن دی شان دے وچ قرآن آیا، جن دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او تاں بیٹی پاک صدیق دیے، اندے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو قرآن آ گیا۔ پیڑیاں لئی پیڑیاں بیبیاں تے چنگیاں لئی چنگیاں بیبیاں، سونیاں محبوبہ جے تواڈے کردار دے وچ شک کوئی نہیں تے عائشہ دا کردار بھی بے داغ ہے، تے جیڑی غلطی دوسریاں تیسریاں نے کیتی ہن توجہ کرے آجے، جنہ آکھیا ہو سکدا ہے او بولن لگیاں 100 واری سوچیا کرو، ایویں نہ کسے دے بارے رائے قائم کر دیا کرو، ہو سکدا ہے۔ اللہ فرماندے نے اب ویکھو اصلاح دا طریقہ ہونا کی ہونا چاہیے غلطیاں دا، وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكُمْ وَرَحْمَتُهُ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ لَمَسَّكُمْ فِيمَا أَفَضْتُمْ فِيهِ عَذَابٌ عَظِيمٌ إِذْ تَلَقَّوْنَهُ بِأَلْسِنَتِكُمْ وَتَقُولُونَ بِأَفْوَاهِكُمْ مَا لَيْسَ لَكُمْ بِهِ عِلْمٌ وَتَحْسَبُونَهُ هَيِّنًا وَهُوَ عِندَ اللَّهِ عَظِيمٌ وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ اللہ فرماندے نے رب دا تواڈے تے فضل نہ ہوندا تے آ جیڑی غلطی لوگو تساں کیتی، جدو تسی اس گل نو ہولیا سمجھیا، اللہ دے اگے او بڑی عظیم ہے۔ اکثر نا اسی کسی دی بےزتی کرن لگیاں سوچ دے نہیں، اور ڈریا کر چنگا تے ساڈے چوں اب میرے 4 بٹنا دے نیچے کی ہے مینوں پتہ ہے، ہر بندے نو اپنا پتہ ہے میں کنے کو پانی دے۔ مولانا محمد اسماعیل سلفی سب کہو رحمت اللہ، 4-5 بندے رل کے آ گئے، مولانا کاری نو کڈنا ہے، کاری وچ اے غلطی ہے، اے غلطی ہے، اے غلطی ہے۔ مولانا کہنے لگے وضو ہے جے؟ نہیں، جاؤ وضو کر کے آؤ۔ وضو کر کے مولانا نے قرآن پاک اگے رکھ دیا، کہنے لگے اس قرآن تے حلف دیو کہ تساں زندگی کدے کوئی غلطی نہیں کی۔ مولویاں واسطے اسی بڑے ویلے ہیں، اور ٹھیک ہے منیا ناصر مدنی نے غلطی بلکہ غلطان کیتا امام زامن بنوا کے، عقیدے تے چوٹ لگی ہے، لیکن ہن ہر بندہ ہی اٹھ کے تبصرے شروع کر دے، اور اصلاح دا طریقہ ہوئے جڑا مصطفیٰ نے اپنایا صلی اللہ۔ او بھائی صدیق پنجابی دے وچ کی آندے نے جے میں بھلا نہ اس مثال نو، گنجے نو نہ گنجا آکھو گنجا کڈے، لادا تسی بھی سارے آکسفورڈ چو ہی پڑھے ہو، چٹکا کوئی بھی نہیں، گنجے نو نہ گنجا آکھو گنجا کڈے، گال گنجا کڈے،
چپ انجو جی میں تساں کدے نہیں کڈی گنجے نو نہ گنجا آکھو گنجا کڈے گال آرام نال کول بٹھا کے پوچھو بھائی کیویں لتھے تیرے وال طریقہ ہونا چاہیے نا میرے والد صاحب رحمت اللہ علیہ میں جدو خطابت دے میدان چ نواں قدم رکھیا نا اج تو 28 سال پہلے تے میرے ابا جی رحمت اللہ علیہ مینوں ہمیشہ ایک گل سمجھاندے سن آندے سن پتر چھٹاکی علم ہوئے نا تے بیان کرن لئی من عقل چاہیے دیئے تے جدوں بھی گل کرو ماں دے قسم والا تے پیو والا فرق رکھیا کرو کسے دے دروازے تے جا کے دروازہ کھڑکاؤ منڈا باہر نکلے انہوں آکھو تیری اماں دا قسم کتھے وے ویکھو تہاڈا سر کدھروں پاٹ دا تے جے انہوں آرام نال کہو بیٹا تیرے ابو جان کتنے گل تے ہوئی ہے جڑا اے دا ابو وے دی ماں دا قسم ہے لیکن سمجھان دا بولن دا طریقہ بدل جائے گا اللہ فرماندے نے مسلمانوں جیڑی گل نو تسی حوالہ رسول اللہ دے اگے اے بڑی عظیم سی فلولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم اور تو انو چاہیے اصلاح ہو رہی ہے اور تو انو چاہیے جدوں بھی کوئی ایسی گل سنو تے تسی آکھنا سانو زیب دیندا سانو جب تک نہ تھی اپنے گناہوں پہ نظر دیکھتے تھے اوروں کے عیب و ہنر جب پڑی اپنے گناہوں پہ نظر پھر نگاہوں میں کوئی بھی برا نہ رہا اے ویکھیا کر میں کنے کو پانی دے وچام اصلاح کریا کرو لیکن اوویں جویں رب نے میرے مصطفیٰ تے مصطفیٰ دے صحابہ دی فرمائی آ لوگو اصلاح انج کریا کرو جویں اصلاح نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائی پوائنٹس نے گریڈز نے کچھ چیزاں ہوندیاں نے جنہ تے فوری کریک ڈاؤن دی ضرورت ہوندی ہے لیکن اخلاص دے نال تربیت اصلاح کسے دی کرنی ہے لیکن اخلاص دے نال ایک بندہ پیڑ کردا پیا انہوں آرام دے نال اندر جا کے تے آکھو کہ بھائی انج نہیں کریدا دسو خیر خائی ہے کہ نہیں تے جے سوشل میڈیا تے جس دن دا سوشل میڈیا عام ہویا خدا دی قسم عزتاں دے جنادے ہی نکل گئے نے کام ہی اور کوئی نہیں جس چیز دی فوری اصلاح دی ضرورت ہے کرنی چاہیے انتظار ناصر مدنی صاحب نے امام زامن بنوایا ہے عقیدہ توحید دے خلاف ہے لیکن فیس بک تے سوشل میڈیا تے زبان درازی نہ کرو جا کے تے آرام دے نال سمجھا دیو مدنی صاحب انج نہیں انج کرنا چاہیے اے ساڈے عقیدے تے چوٹ ہوندی ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا دا بیٹا ابراہیم فوت ہویا رب دی کرنی اودن سورج گرہن لگ گیا تے لوگاں نے کیا اج نبی پاک دا بیٹا فوت ہویا ہے تاں ہو رہے سورج نو گرہن لگا موقع ویکھو کنا نازک ہے جگاں دے پیر دی چولی دے وچ پتر دا جنازہ ہے لیکن جدوں ایڈی وڈی غلطی عقیدے والی ہو جائے پھر فوراً اصلاح کرنی چاہیے میرے آقا علیہ السلام فرماندے نے کائنات دے لوگو ان الشمس والقمر آیتان من آیات اللہ اور لوگوں اے چاند تے سورج اللہ دیاں نشانیاں دے وچوں دو نشانیاں نے لا ینکسفان لموت احد ولا لحیاتہ ایک کسے دے جین مرن دا اختیار
اکثر مسئلہ لوگ پوچھتے نے حافظ جی اج چند گرہن لگا تے حمل والی کڑی نو کی کرنا چاہیے، اج سورج گرہن لگا تے پریگننٹ عورت نو کتھے بہنا چاہیے، کی کرنا چاہیے نہیں کرنا چاہیے؟ میرے آقا فرماندے نے سورج نو گرہن لگ جائے یا چند نو گرہن لگ جائے، ایک کسے دی زندگی موت دا اختیار عقیدے دی گل سی، نبی پاک نے فوراً اصلاح فرما دیتی اللہ، اور اصلاح بھی جدوں اوتھینٹک دلائل دے نال ہوئے گل پھر پھب دی، دلیل ہوئے پھر اگلے دی اصلاح کرو، اللہ اکبر کبیر۔ حدیبیہ دا موقع سی، رات نو بارش ہوئی، صبح حضور نے نماز پڑھائی، توجہ کریا جی آخری چند گلاں بڑیاں اہم نے۔ آقا فرماندے نے نماز پڑھا کے بھائی اج دی راتی جڑی بارش ہوئی ہے نا، کچھ لوگ کافر ہو گئے نے تے کچھ مومن رہ گئے۔ توجہ، صحابہ بڑے حیران ہوئے، کافر ہو گئے نے، آقا کی مراد؟ فرمایا جنہ کیا بارش دین والا فلانا ستارہ ہے، بارش او دے پاروں او دے پاروں او دے وسیلے نا او دے انداز دے نال وسدی ہے۔ بابا جی آندے نے اے خالق کل، اے مالک کل، اے حاکم کل، اے راضی کے کل، سبحان ہے تو، رحمان ہے تو، کوئی تیری صفتیں پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، اے میرے قدرتوں والے اللہ، ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم ہوا تب می برسا، اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا۔ جنہ کیا بارش اودے پاروں وس دی اودے پاروں او کافر ہو گئے، جنہ کیا می پان والا کون ہے؟ پنڈا چون والے او بننے نال بننا سکا رہ جاندہ ہے، مرضیاں کدیاں؟ اصلاح دی ضرورت سی، آقا نے فوراً فرما دی۔ ایک گل ہور سنو، ضرور کرو کسے دی اصلاح، کسے دا پیڑا کام تانوں بڑا پیڑا لگتا ہے، مولویاں دی غلطیاں تے انجی ہائی لائٹ کری پھر دے ہو، لیکن اصلاح دے وچ جانبداری نہیں ہونی چاہیے۔ پنجابی چاہندے نے ساڈا کتا کتا تے تہاڈا کتا ٹومی ہے، میرا کوئی لگدا لگاندا بھیڑ کرے تے میں اکھ میٹ چھڑا، چلو چھڑو منڈے شنڈے جو ہوئے، تے تہاڈا لگدا لگاندا کچھ کرے تے میں کفر دے فتوے دیاں، یہ اصلاح نہیں۔ حضور نے مسنون طریقہ اصلاح دا دسیا۔ اسامہ بن زید رضی اللہ عنہ آقا نو بڑے لاڈلے سن، بڑے پیارے سن۔ بنو مخزوم قبیلے دی ایک فاطمہ نام دی عورت سی، انہیں چوری کر لی۔ چور دی سزا کی ہے؟ بولو، ہاتھ کٹیا جائے۔ سعودیہ کٹ دینے، کوئی 10-12 دے تھے کٹو نہ تے چوریاں رہندیاں ہی نہیں، حقیقت بات ہے۔ لیکن یہ تہاڈا کام نہیں، یہ حاکم وقت دا کام ہے۔ مطلب جمعہ میرے پیچھے پڑے جے تے سویرے دا خیالی ٹنڈا کیتا ہوئے تساں، قانون ساڈا اختیار نہیں ہاتھ دے وچ لین دا، یہ حاکم وقت دا کام ہے۔ لوگ بڑے پریشان ہیں، سلیبرٹی ہے، اچھا خاندان ہے، انہوں نے سفارشی بنا کے حضرت اسامہ نو نبی پاک دے کول بھیجیا۔ سونےو کوئی مسئلہ ہو اور ویکھو کوئی آپشن نکل دی ہوئے۔
آقا علیہ السلام دا چہرہ غصے دے نال سرخ ہو گیا تے میرے آقا فرماندے نے او کائنات دے لوگو تواڈے تو پہلے لوگ اسے واسطے ہی برباد ہو گئے جدوں کوئی امیر بندہ ہونا چو جرم کردا او دے جرم نو چھپا دیتا جاندا تے جدوں کوئی غریب بندہ جرم کردا او دے تے حد جاری کر دیتی جاندی تے میرے کولو بنو مخزوم دی فاطمہ دے متعلق سوال ہویا کہ نرمی کرو او تے فاطمہ یاد رکھو لو کانت فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا اگر محمد دی بیٹی فاطمہ بھی چوری کر دیا محمد اپنی بیٹی دا بھی ہاتھ کٹ دیندے صلی اللہ اصلاح لوگو انج کری دیئے یار جانبداری کریا کرو جانبداری نہ کریا کرو تے اصلاح کریے کسے دی فطری کمزوری بھی ہوندی ہے کسے دی ربوں بھی کئیاں بندیاں جو ویک پوائنٹ ہوندے نے ہن اصلاح والا ڈنڈا ہر ایک واسطے ایکو جہا ہی نہ رکھیا کرو تسی آکھو گے یہ دی مثال ساڑیاں بیبیاں غلطی کر دیاں نے کہ نہیں بولو بول دے نہیں کیونکہ معافی اکثر اسی بھی مانگ رہے ہیں اس واسطے چوپا وہ تو ماندیاں ہی نہیں اپنی غلطی بیبیاں غلطی کر دیاں ہن عورت دی ایک فطرت ہے فطرت کی ہے الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اے بیبیاں کتھوں پیدا ہوئیاں اچھی بولو جنہ دیاں پسلیاں ہیں نے ذرا زور لا کے بولو کتھوں پیدا ہوئیاں اے بیبیاں پسلی چوں پیدا ہوئیاں میرے آقا علیہ السلام نے تھے اصلاح دا انداز بدل لے ہے آقا فرماندے نے بیبیاں غلطی کرن انہاں نو پیار محبت دے نال ہی سمجھایا کرو انہاں نو بیگماں نو کوئی آئی لو یو کہہ کے کام چلدا تے چلایا کرو انہاں دے نال سختی نہ ورتیا کرو کیوں آقا فرماندے نے پسلی جو پیدا ہوئیاں نے تے پسلی سدھی کرن لگو سدھی ہوندی ٹوٹ جاندی ہے سدھی ہوندی اے سدھی نہیں ہوندی چونکہ عورت دی فطرت ہے کمزوری سی ایتھے نبی پاک نے اصلاح دا انداز بدل لیا ہے فرمایا بیبیاں نال سختی نہ ورتیا کرو انہاں دے کولوں پیار محبت دے نال کم لے لیا کرو سبحان اللہ سبحان اللہ اگے چلو جے غلطی ایہو جی ہوئے جدا تعلق دین نال بولو ناصر مدنی دے کھتے پہ ہو کیونکہ عقیدے دی گل ہے ٹھیک ہے لیکن وڈے سمجھان ہن ہر بندہ ہی سمجھان تر پوے ادب بھی کسی چیز دا نہ ہے ایک صحابی فرماندے نے میں نبی پاک دے کول طالب علم چاہیا تے میں رات ایتھی ستا میں رات نو مودا ہو کے ستا حضور رات نو اٹھ کے اپنے پرونے دا آپ دھیان کر دے سی نبی علیہ السلام آئے تے میں انج کر کے نا حضور نے ٹھڈا مبارک ماریا ذرا سمجھیا جے مسئلے نے دنا لوگ ماشاءاللہ میرے مجمع چ بیٹھے حضور نے اپنے قدم مبارک نال انج ٹھڈا ماریا اوئے اٹھ مودیاں نہیں سوئندا پٹھے ہو کے جہنمی سوندے اے مسئلہ بھی یاد رکھ لیا جے ساڈے کئی بندیاں بیبیاں دی عادت ہے مودے ہو کے سوندے نے الٹا نہیں سونا شیطان سوندا ہے جہنمیاں دی عادت ہے ہن نبی پاک نے تے ٹھڈا مار کے اٹھا لیا تے جس صحابی نو سونے گورے چٹے قدم مبارک دا ٹھڈا وجا وہ بھی اس اصلاح نو اپنے واسطے خوش نصیبی سمجھدا ہے تے تسی کدھرے ٹھڈا مار کے ویکھو وہ آکھے گا اگے تے آڈا سونا سا ہن پورا مودا سواں گا تو نہ کہو نے مینوں ٹھڈا مارن والا یعنی اے درجے نے
ہر کام ہر بندہ نہیں کرتا. اسی طرح کسی بندے نو ہائی لائٹ کرن تو پہلا یہ سوچیا کرو یہ غلطی انہیں دین دے متعلقہ کیتی ہے کہ ساری ذات دے متعلقہ کیتی ہے. وہ دی مثال ہے آخری ایک دو گلاں بڑیاں ضروری جی. حضرت انس فرماندے نے میں حضور دے نال جا رہا سا, ایک بدو آیا. نبی پاک علیہ السلام نے نا انج کر کے نا چادر مبارک لئی سی. اس بدو نے آ کے نا ایتھوں چادر پھڑ لی تے جدوں چادر دی بکل ماری ہوئے تو انہوں پتا وہ گردن دے گرد ذرا گرا مضبوط ہوندی ہے تاکہ سردی نہ لگے. انہیں ایتھوں کر کے نا چادر پھڑ کے کھچی. حضرت انس فرماندے نے میں ویکھیا اے سونے مصطفیٰ دی گوری گوری سراہی ورگی گردن مبارک تے نشان زخم دے پے گئے. کڈی وڈی غلطی ہے, لیکن غلطی شخصیت دے نال متعلقہ سی, دین دے نال متعلقہ نہیں سی. حضور نے مڑ کے ویکھیا تے آپ ہس پے. اچھی بولو آپ. کہنے لگا محمد. سارے نہیں تسی بول دے. جو رب نے تانوں دتا مینوں بھی دیو, کڈو جو کچھ ہے جے. میرے آقا نالے او دی غلطی ویندے نے تے نال آقا ہس دئی جاندے نے. میں تے کیا کرنا, اوندی ایک کلڑی جان سی, اوندا دشمن سارا جہان سی. میٹھا خلق تے سچی زبان سی, تائیں پورے جگ تے چھا گیا. غلطی تواڈی میری شخصیت دے متعلقہ ہوئے تے لوگوں پھر اصلاح دا انداز اور ہوندا ہے. تے آخری گل سن لو کائنات دے لوگو, اور جدوں کوئی غلطی کرنے والا غلطی کرے, جانے انجانے دا فرق رکھیا کرو. پہلا تے اے اینالائز کرو انہیں جان کے کیتی یا بھول چک دے وچ ہو گئی. آپ ونڈ تے پہلا کڈ لیا کرو نا. اسی تے او عاشق رسول نماز پڑھیے نہ پڑھیے, خالی خبر سنیے کہ او سیالکوٹ فیکٹری دے مشینری تو سٹیکر ایک لایا ہے کہ اسی جا کے غیر ملکی سری لنکن قتل کر دینے ہیں. اسی او لوگا مینوں پتہ ہے. آپ ہمیں اسی نماز پڑھیے نہ پڑھیے. ایک قوم نہیں ہے, ہجوم ہے. اللہ کرے اسی قوم بنیے, اسی بھیڑ چال بنائیے, جدھر کوئی ٹریا مگر ٹر پے. پہلا ناصر مدنی دا پتہ لینے والے سانو مان نہیں سن جویں چرچ بیمار ہو گیا. پہلا وہ بھیڑ چال بنائی سی, ہن انہیں امام زامن بنوا لیا تے ہن لانتا پان لگیا سی لین بننی ہے. اور پہلا اے تے ویکھو کہ غلطی کرنے والے نے جان کے کیتی ہے کہ انجانچ کیتی ہے. گل بڑی مزیدار جے. صحرا چو ایک صحابی حضرت معاویہ آئے رضی اللہ تعالی. معاویہ بن حکم اسلمی انہاں دا نام ہے تے بچاریاں نو بہتا نہیں سی پتہ دین دا. مدینہ پاک آئے, نماز کھلوتی ہے تے جگاں دے پیر دے پیچھے معاویہ بھی نماز نیت لیندے نے. ایک بندے نو نا چھینک آ گئی. ہن اے بھی مسئلہ, میری کوشش ہوندی ہے لنگدا تانوں مسئلے بھی سمجھاندا جاواں. نماز دے وچ نچھ آ جائے تے الحمدللہ پڑھنا جائز ہے, لیکن جڑا عام حالات دے وچ مومن دا مومن تے حق ہے کہ چھینک سن کے تے جواب دینا, وہ نماز دے وچ جواب دین دی اجازت نہیں سانو. یہ مسئلہ یاد رکھو. معاویہ بن حکم نو نہیں سی پتہ مسئلے دا, انج کر کے کھڑے نے. گل بڑی دلچسپ جے, میرے ول توجہ رکھیا جے. ایک بندے نو نچھ آ گئی, اور نماز دے وچ چھینک مار کے کہندے نے الحمدللہ
تے معاویہ بن حکم نے نواں مسئلہ سنیا سی للمسلم علی مسلم ستم بالمعروف، مومن دے مومن تے 6 حق نے یجیب اذا دعا، جدو دعوت دے وے قبول کرے، ویشمت اذا عطیسا، تے جدو نچ مارے تے جواب بھی دئی دے۔ جناب معاویہ انج کر کے نماز کھڑے نے، او آندا الحمدللہ، تے معاویہ آندے یرحمک اللہ یرحم۔ صحابہ نے انج کر کے کوری پا کے ویکھیا تے اے بھولا بھالا بندہ سی بیچارہ، نماز سی کہندا او بھائی میرے ول کیوں ویندے ہو؟ صحابہ نہ ہور کوری پا کے ویندے نے، اوئے چپ کر، نماز چ نہیں بولی دا۔ آندا او بھائی میں مر جا، او بھائی میں تانوں کی آنا پہ یار میرے ول ایویں تیوڑیاں پائی جاندے ہو، نال نماز پڑھی جاندا تے نال معاویہ گلاں کردا جا رہا۔ سبحان اللہ۔ او بھائی میں تانوں یار کی آکھیا، سارے ایویں مینوں تھریڈ کری جا، میرے ول گھوریاں پائی جا رہے ہو۔ حدیث پاک دے وچ آوندا صحابہ انج کر کے اپنے پٹاں تے ہاتھ مار دے نے، اینوں سمجھاندے نے کہ کتے اللہ کرے نوں سمجھ آ جا سی کی سمجھانا چاہنے آ۔ او سادہ جہا بیچارہ بندہ سی تے یہو جہا بھولے پالاں دی یہو جہاں غلطیاں تے ڈانٹی دا نہیں خوش ہوئی۔ بڑی پرانی گل ہے، وہ ایک جٹکا جہا بندہ گجر سی ساڈے پیچھے کھلوتا سی، وہ امام صاحب نماز دے وچ بھول گئے تے ہن چاہیدا تے اے سی کہ سبحان اللہ کہہ دیدا امام الرٹ ہو جائے، تے وہ بیچارہ آندا استاد جی اڑنا سا جے۔ جڑو یہو جہا کوئی بھولا بھالا بندہ انہوں نہیں مسئلے دا پتہ تے ایویں اودے گھوریاں نہ پایا کرو۔ صحابہ انج کر کے اودے ول گھوریاں پاندے نے، آندا او بھائی مینوں کیوں ڈراندے ہو، پھر میں نماز پڑھنا۔ صحابہ انج کر کے بار بار اپنے پٹاں دے اوتے ہاتھ ماردے نے، او چپ کر جا، اشارے کردے نے۔ جدوں نماز تو فارغ ہوئے، جگاں دے پیر علیہ السلام نے اپنا رخ پرانوار موڑیا، خیر سی پیچھے گلاں باتاں ہو رہیاں سن۔ معاویہ کہنے لگے اللہ دے نبی جی اینے نیچ ماری الحمدللہ گیا، میں یرحمک اللہ کہہ دیتا، اے مینوں گھوریاں پا کے ویندے سن تے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اس غلطی تے ہن اصلاح فرمان لگے نے۔ اور میں تے کیا کرنا، میرا نبی امام آندا میبر درود سلام آندا، رتبہ بلند انہاں دے غلام آندا، کیتا رب نے فضل بتھیرا آئی۔ اور میں اور کی لینا عثمان مرکز والے ہو، دور دراز تو پنڈا دیہاتاں چو تے راول پنڈی تو ان والے ہو، اور میں اور کی لینا شین آباد والے ہو، اور میں اور کی لینا رب کولوں سونا پیر محمد میرا آئی۔ میرے پیغمبر نے اس غلطی تے انج سمجھایا ہے، معاویہ پہ آ رہا اے جیڑی نماز دا طریقہ عبادت ہے، اے دے وچ دنیا دیاں گلاں باتاں نہیں کری دیاں، اے دے وچ تسبیح پڑھی دی ہے، اے دے وچ تکبیر پڑھی دی ہے تے اللہ دی حمد و ثنا کری دی ہے۔ رب کرے ساڈے معاشرے وچ جیڑیاں غلطیاں نے اللہ مینوں تانوں انہاں دی اصلاح نبی پاک دے طریقے دے مطابق کرن دی توفیق عطا